کوئی حیلہ ڈس۔ جناب گلباز بھائی، جناب اعوان صاحب، کوئی حیلہ ڈس جڈاں ادھ راتیں سک سینہ ساڑ ستاوے۔ واہ واہ۔ بندہ کے تائیں آپ نوں لارے لائے، ہاں نال سرہانے لاوے۔ اور بالفرض تیڈی تصویر کوئی سکرین تے سامنے آوے، بندہ فون نوں چم تاں سکدے، پر اینکوں گلکڑی کیویں پاوے؟ آئے ہائے ہائے ہائے، آئے ہائے ہائے! تراڑی سناؤ، تراڑی، تراڑی، اک وار زوردار تراڑی۔ بسم اللہ۔ عباس بھائی، بڑی مہربانی، کاشف سلامت رہو۔ بسم اللہ۔ تیڈا کے ویندے، ساہ ودھ ویندن، ذرا گلکڑی گھٹ کے ملا کر۔ ہائے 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 ہائے۔ بڑی مہربانی۔ تیڈا کے ویندے، ساہ ودھ ویندن، ذرا گلکڑی گھٹ کے ملا کر۔ واہ واہ۔ جیہڑا تین خطرے ساڈا مسئلہ ہی نہیں، نہ شرم کنوں رنگ ڈھلا کر۔ واہ واہ۔ تے کئے حور دے ہوش ہوا تھیسن، انج ڈنداں چ ہوڑ نہ چھلا کر۔ اگے موئے مکے ودے آئے، ہتھ بنھدا ساڈے سامنے ڈھیر نہ کھلا کر۔ ہائے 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 ہائے، واہ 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 واہ، کیا بات ہے بھائی محمد ملائی صاحب۔ ہتھ بنھدا ساڈے سامنے ڈھیر نہ کھلا کر۔ اک واہ واہ۔ واسطے جوڑا۔ اجاں ولن دا ولدا نہیں ولدا، ول پار ولن دی متھ آندے۔ اچھا۔ میں وانگوں مردن پار والے، جڈاں پار کوں چھوڑ کے اتھ آندے۔ اتھ آندے۔ تے اوندے ونجن دا خوف سما ویندے۔ واہ واہ۔ جتھ جتھ ویندے، جتھ جتھ آندے، جیہڑا منتاں من کے نہیں ولدا، او کاں کرکن تے کتھاں۔ توں کل خواب وچ ڈٹھے میں اپنے اچے تھلے دی ہک چنڈ تے کھڑ کے، شہر دے کتے کٹھے کر کے، ہڈیاں میں ورتیندا کھڑا، کتن ہڈیاں پیندا کھڑا۔ واہ واہ، واہ واہ، توجہ۔ آپ کوں کل خواب وچ ڈٹھے میں اپنے اچے تھلے دی ہک چنڈ تے کھڑ کے، شہر دے کتے کٹھے کر کے، ہڈیاں میں ورتیندا کھڑا، کتن ہڈیاں پیندا کھڑا۔ واہ واہ۔ ہر کتا ہک ہڈی کھاندے، پوچھل مار کے میڈے پیراں دے وچ ڈھاندے، کوکاں مار کے میڈے ناں دے گاون گاندے۔ صدقے۔ استاد صاحب، جیلے چھبا خالی تھیندے، کتے میکوں بھونکن لگدن، میڈے کپڑے پاڑ کے میتھوں بوٹیاں منگدن۔ واہ واہ۔ اج تعبیر ڈساون والے بڈھڑے بابے میڈی کنڈ کوں تھپکی ڈے کے کھل کے آکھے، بچڑا، کتے کتے ہوندن، نسلاں جانن کولوں پہلے ہڈیاں نہ ورتائیاں کرو، یاریاں سوچ کے لائیاں۔ یاریاں سوچ کے لائیاں کرو۔ واہ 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 واہ، کیا بات ہے! ایک بار زوردار تاڑیاں۔ سر جے پڑھنے، اک دولہا صاحب واسطے جوڑا پڑھدا پیاں، چلو۔ بسم اللہ۔ اعوان صاحب جوڑے پیش کیتے تے میں اتھائیں بیٹھے بیٹھے کجھ شعر پڑھ ڈتے۔ توجہ۔ 2 منٹ تے رکائے۔ توجہ، توجہ۔ پلکاں نال لکھاں، تیڈے سہرے پلکاں نال لکھاں، تیڈے پیریں عرش دھگیر سٹاں۔ واہ واہ۔ تیڈے سہرے پلکاں نال لکھاں، تیڈے پیریں عرش دھگیر سٹاں۔ بد نظراں کول بچیندے ہوئے در کل کائنات دے پھیر سٹاں۔ اچھا۔ اور میڈے نچ نچ گھنگرو نچ پوون، اج نچدے ہوئے بھن پیر سٹاں۔ میڈے دل آہدے میں جپی تھوں اج بکھر تئیں پھل کیر سٹاں۔ پھل کیر سٹاں۔ واہ واہ۔ نت رہن نغارے نازاں دے، گلباز بھائی دی نذر کریندا پیاں۔ نت رہن نغارے نازاں دے، نت سنگتاں سانجھیاں تھیون۔ توجہ۔ کئی بلبل نغمے نت گاون، پوشاکاں پریاں سیون۔ توجہ۔ اور ایویں جھمراں جاگے روز ہوون، پئے سنگتی نت پرنیون۔ رنگ لگے رنگ گلباز دی شادی نوں، شالا ککے جگ تے جیون۔ ککے جگ تے جیون۔ ہائے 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 ہائے۔ سیفی بھائی دی نذر کریندا پیاں، ککھ نہیں رہندا پچھے ککھ بندن، پگ بھرم دی بھاری ڈھئی اے۔ واہ واہ۔ ککھ نہیں رہندا پچھے ککھ بندن، پگ بھرم دی بھاری ڈھئی اے۔ ہر وار تے کئی کئی وار اسارن، پچھے آن کے واری ڈھئی اے۔ ہر وار تے کئی کئی، اس وار دے ترائے معنی نکلدے پئے نتاں، جیہڑے شاعری سمجھن والے لوگ ہن۔ ہر وار تے کئی کئی وار اسارن، پچھے آن کے واری ڈھئی اے۔ اور سچ آہدن درد تے سرور ڈوہیں، انجے کن دیرے داری ڈھئی اے۔ سر دار تے چاڑھ ڈکھائے سے پہلے، پچھے آ سرداری ڈھئی اے۔ پچھے آ سرداری ڈھئی اے۔ طبیعت خوش ہوئی اے تے تراڑی سناؤ اک وار جوڑ کے۔ تیری گل گل کل اچ گل گئی اے، ساڈی سرت اچ کل دی گل نہیں آئی۔ اچھا۔ اج کل آہدیں، کل کل ہوندے، کل ڈیون پل دا پل نہیں آئی۔ اچھا۔ ساکوں بھال کلہوکی کل دی ہائی، تیرے میل دی کل اج ول نہیں آئی۔ صدقے۔ تیری مومن گل کل کل دے وچ ساڈے کل تھی گن، تیری کل نہیں آئی۔ کل نہیں آئی، کیا بات ہے۔ مومن گل کل کل دے وچ ساڈے کل تھی گن، تیری کل نہیں آئی۔ اور جڈاں کھوہ توں تسے ول گئے ہیں۔ اچھا۔ ہن آکھدے ڈاند نہ جتے کر۔ واہ واہ۔ ہن آکھدے ڈاند نہ جتے کر۔ اساں عشق دے چولے چب چھوڑن، توں وی ناز دی عینک اتے کر۔ ہائے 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 ہائے۔ ہتھ نال اڈائے ہوئے پکھواں دے، پر خواب دے وچ نہ کھتھے کر، سیفی، پر خواب دے وچ نہ کھتھے کر۔ اوہنوں آکھیں رس کے تکڑا تھی، ہن تٹے ہوئے دل نہ متھے کر۔ واہ واہ۔ جداں چن ڈیکھن میڈا عید دا چن کدی آن کے کھڑدے چھت تے، ایڈوں رات دے چیتے رل ویندن، اوڈوں ڈینہہ ودا رڑدے چھت تے۔ اچھا۔ اور تک فلک وی بھوئیں دو، ماشاء اللہ، اوہنوں ڈیکھ کے پڑھدے چھت تے۔ تک فلک وی بھوئیں دو، ماشاء اللہ، اوہنوں ڈیکھ کے پڑھدے چھت تے۔ چن سد سد آہدے تاریاں نوں، او چن پیا چڑھدے چھت تے۔ چن سد سد آہدے تاریاں نوں، او چن پیا چڑھدے چھت تے۔ اور جناب بھائی جان، تہاڈی نذر کرنا پیا ہک ڈوہڑا، اکرام بھائی۔ تیکوں اج کل شوق ہن یاریاں دے، جن جتھ جتھ ملدے جاندا میں۔ توجہ۔ تینوں اج کل شوق ہن یاریاں دے، جن جتھ جتھ ملدے جاندا میں۔ جیہڑی سیٹی تے ساہ نہیں گھندا، جیہڑی چوگ تے ہلدے جاندا میں۔ صدقے۔ اساں بھولے ہیں پر پاگل نہیں، جئیں ٹھاٹھ تے ٹھلدے جاندا میں۔ میکوں مومن کھل کھل نہ وندلا، جیہڑی گالھ تے کھلدے جاندا میں۔ جاندا میں، واہ واہ، کیا بات ہے، طبیعت خوش ہوئی ہے۔ تراڑی سناؤ ہک وار، تراڑی سناؤ، بسم اللہ۔